اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امتیاز علی سنگی اج نویں ولاگ نال تہاڈی خدمت چ حاضر ہاں۔ میں امید کرنا سارے دوست ٹھیک ہون گے، سارے راضی خوشی ہون گے، سارے اپنے پیاراں نال پیار ونڈدے آ، محبتاں ونڈدے آ، اپنا نظام زندگی چلا رہے ہون گے۔ اج جمعے دا دن تے جمعے والے دن گھر دی پکان ڈئی اے جناب ویسن والیاں روٹیاں، چھوٹے صاحبزادے دی فرمائش تے۔ تے لو فیر اج میں وی ویسن والیاں روٹیاں، نالے روٹیاں پکان دی جاچ سکھنے آں۔ پہلا زندگی دا واقعہ روٹی پکان دا، پکان دی جاچ سکھنے آں، نالے ویسن والے میں پرونٹھے پکانے نیں۔ صحیح تہانوں دساں، اوہ گئی اے اندر، داب مارنا، گھیو لانا بہتا، ٹھیک اے نا؟ تسی میرے نال نال رہیو، دسنا دسنا اوہنوں نہیں۔ اپنے واسطے دو پکاواں گے تے تتریاں وڈھاں گے تے رج کے کھاواں گے، دوسرے پئے جو مرضی کرن، ٹھیک اے؟ تسی میرے نال نال رہنا۔ روٹیاں پکان دی جاچ لگا سکھن تے زندگی دا پہلا واقعہ، اگے وی اک واری سکھن لگا نہیں صحیح سکھی گئی۔ تے اج میں روٹی پکانی اے اینی کی موٹی موٹی ہوئی۔ لو جی، ایہہ ویکھ لو، آسٹریلیا دے نقشے والی روٹی پکا دین لگا۔ تے جناب، اج اسی بھلا کی کرنا اے؟ روٹی پکانی اے اسی آسٹریلیا دے نقشے والی، کیونکہ مینوں جاچ ہی نہیں۔ تے تہاڈے نال تہانوں اصل آئیڈیا والا کی دینا جی، روٹیاں پکان دی جاچ اے۔ میں وی سکھ لینی اے ہولی ہولی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں وی سکھ لینی اے ہولی ہولی، بھلا کیویں کہ جناب ایہہ ویکھو، ایہہ پکوڑیاں والا ہلکا پھلکا ویسن بنایا، ایہدے چ پائی اسی جوین، مرچی، سبز مرچی، جوین تے مرچی پاؤڈر تے جناب ایہدے وچ پا دتا پیاز۔ تے اج اسی بھلا تہانوں کی دسنا اے؟ اج اسی دسنا ایہہ اے کہ ویسن والی روٹی اسی پکان لگے آں، ٹھیک اے جی۔ تے ایس طرح کر کے اسی ایہہ ہلکا جیہا کر کے تے ایہہ ٹیسٹی مٹھیاں مِسیاں روٹیاں بغیر سالن توں۔ ساڈے پنڈ دا ماحول آ جی، سالن ہے نہیں گھر۔ تے میری والدہ محترم وی بنا کے دیندے رہے نیں۔ تے اج میرے ایانیاں دی جیہڑی والدہ نا، اوہنوں وی اوہدے ایانیاں نے فرمائش کر دتی کہ میری ایہہ اماں سانوں روٹی اج دادی والی پکا کے دے۔ ٹھیک اے جی، تسی کرو ہن ساڈے چینل نوں سبسکرائب تے اگ مٹھی رکھنی جے، اگ کدی تیز نہ کریو، ٹھیک اے؟ ساڈے چینل نوں کرو سبسکرائب، بیل آئیکن دے بٹن دبانا، دوستاں نال شیئر کرنا، اگلیاں پچھلیاں ویڈیو ویکھنا تے تہانوں اپنی زندگی دیاں گلاں باتاں دساں گا۔ تے آہ گھر والی نے پکائی جی روٹی۔ لو جی، اسی ہن گھیو لگے جے پان۔ گھیو، اوہ چمچہ تے ہے سی، میں ایویں شدائی ہو گیا۔ گھر والی نے چمچہ رکھیا سی تے میں لگا تہانوں اج شغل میلہ کر کے دسن تے نال روٹیاں دی جاچ سکھن لگا۔ بیگم میری میرے مگر ریفرنگ کرن ڈئی اے، کدی کدی مینوں دس چھڈدی اے گل کہ انج کرو تے انج کرو، انج کرو تے انج کرو۔ ٹھیک اے جی، جاچ میں سکھ ہی لینی اے روٹیاں پکان دی۔ ایس طرح گھیو لانا دوالے تے آہندے نیں لوکی کہ بندے گھیو بہتا اجاڑدے نیں بڑھیاں نالوں، ٹھیک اے؟ تے واقعی میں اجاڑ چھڈیا، چار تے چمچ لا چھڈیا میں۔ ہن اسی اپنی ایس روٹی نوں انج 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 کر کے، انج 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 کر کے گڈی چلانی اے دوالے۔ گڈیاں چلا چلو کے اسی روٹی پکانی اے بھلا۔ تے روٹی پکی اے تھوڑی جیہی موٹی۔ لو بھئی سجنا، ایہہ بن گیا جی لاہوری پرونٹھا، ایہہ شنشری پرونٹھا۔ ہن جناب اسی گھیو ہور فیر تھوڑا جیہا لائیے، لائیے تھوڑا جیہا گھیو ہور، دوسری سائیڈ والا وی۔ اوہ تے اک سائیڈ والا گھیو ہو گیا کور، ٹھیک اے جی۔ ایہہ تھوڑا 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 ہن لا لاں گے، کیونکہ گھیو دا اجارا نہیں کرنا۔ اگے میں کر گھر والی آہندی آ، توں تے گھیو اجاڑ چھڈیا پنجاں روٹیاں دا۔ تے میں تے فیر شیمپی بنانا اے پرونٹھا۔ ایہہ بنیا جے ویسن والا پرونٹھا، بن گیا ویسن والا پرونٹھا۔ ویکھو کیڈا خوبصورت اے ماشاءاللہ، بڑا ٹیسٹی تے بڑا خوبصورت تے بڑا ہی چنگا۔ تے جے تسی بناؤ گے تے تسی وی کھانا بنا کے، صحیح اے نا؟ گل میری یاد رکھنی اے، بہتی اگ نہیں بالنی، نہیں تے سڑ جانا جی۔ نہیں، ہجے پکا پتر۔ اسی اگلے پیڑے نوں وی ہن بنان دی کوشش کرنی اے۔ اگے تے بنائے نیں، گھر والی نے پیڑا بنا کے میرے لاگے گھرے کیتا۔ ہن میں ایہنوں نا پیڑے نوں انج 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 کردی ہوندی سی میری اماں وی تے میری دادی وی تے میری گھر والی وی۔ ہیں، انج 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 انج۔ تہاڈیاں ماواں بھیناں انج نہیں کردیاں؟ چون چھڈنا سارا ہی ایہنوں۔ وڈا کر لینا ایتھے، کیونکہ مینوں پاپا پاپا کر کے نہ سٹنا پئے ایہدے تے۔ لے، ایہہ ہو گئے ٹھیک۔ ایہنوں ہن کراں گے ایس طرح، ایس طرح کر کے۔ مینوں روٹی دی فکر اے۔ اوئے ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہور تھوڑا جیہا سیک لوا لیں گے، روڑ لئیے ایہنوں۔ بھلا کیوں روڑنا، کیوں سیک بھلا زیادہ لوانا اے؟ ایس وجہ توں کہ میری تے روٹی موٹی سی۔ انج کر کے، اچھا، مینوں نا جاچ تے آ ہی جانی اے ہولی ہولی۔ ہن تھوڑا جیہا سکا لا لاں، چمبوڑ نہ جائے۔ لو جی، ایہہ دوسری سائیڈ اسی ہن ایہدی پکا لینی آ۔ تے تے ایہہ وی ساڈا کم جیہڑا نا تیار ہو گیا تقریباً، صحیح اے نا؟ تھوڑا جیہا ہور ایہدے تے بیسن لا لئیے بھلا، کیوں، ایہہ آٹا لائیے تھوڑا جیہا بھلا، کیوں؟ کیونکہ چنڈن والا کم میرے چ تے گھٹ اے، میرے چ تے چنڈن والا کم جیہڑا جی نا اوہ گھٹ ای جے۔ چنڈے تے کوئی بڈھی، ایتھے بندے کول کتھے چنڈی جانی روٹی۔ ہن میں چنڈن دی جاچ سکھنی جے صحیح طرح، مطلب دل دی دساں۔ کسوری میتھی والی ہلے روٹی۔ لو جی، تھوڑی جیہی اگ میں سپیڈ کرن لگا۔ واہ، شو شو کیتا ای اگ نے۔ تھوڑی جیہی اگ دی سپیڈ ودھائی اے۔ تھوڑا جیہا ایہدے کناریاں نوں اسیں فل گھیو دے وچ نا اچھے طریقے نال بنا لینا، ٹھیک اے جی۔ ایہہ آئیڈیا سارے پچھوں میری وائف دے چلن ڈئے جے، تے میں تے جے بس تہاڈے سامنے، کی اوہنوں آہندے نیں، ایویں ای۔ لو جی، ایویں ای۔ آہ ایہنے بنائی جے روٹی، اونج ایہدی ٹھنڈی ہو گئی ذرا، تے اونج چار چفیرے برابر دی۔ اپنی روٹی ذرا تھوڑی جیہی ڈنگی اے، تے اونج مصالحہ بہتا اساں لایا، گھیو اساں بہتا پایا، صحیح اے نا؟ ہن دوسری وی رکھی اے اتے، گھیو ہو گیا گرم۔ دوسری روٹی نوں وی چکیے۔ او چپک گئی اے، او چپک گئی آ۔ ایہہ کم خراب کیتا ای نا میں، ایہہ کیتا انپڑھاں والا کم، ایہہ ہویا ای انپڑھاں والا کم۔ اوئے، لتھ گئی، لتھ گئی، لتھ گئی، لتھ گئی، لتھ گئی۔ لتھ ای جائے گی یار، لتھ جائے گی، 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 لتھ جائے گی۔ ایہہ لتھ گئی آ ہن، ہن لتھی آ، ہن میں لگا کرن، ہن لگا کرن۔ پچھاں ہٹ جا، میں تینوں روٹی سٹ دینی آ۔ میں کہیا نا بھائی، میں بھاویں نکی پکاواں، بھاویں وڈی پکاواں، جاچ تے میں سکھ ای لینی اے۔ صحیح اے، جاچ آئی اے مینوں کہ نہیں؟ آ ای جانی اے، ڈگدے ڈھیندا بندہ، اک واری ڈگدا ڈھیندا جاندا نا، تے فیر جاچ آ ای جانی اے۔ تے لے، بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے، حلوہ بن گیا، حلوہ بن گیا، حلوہ۔ صحیح، صحیح ہو گئی، صحیح ہو گئی، صحیح ہو گئی۔ اے واہ، میں پاس ہو گیا بھائی، بھائی میں پاس ہو گیا۔ پپو پاس ہو گیا جی، تے پپو پپو ہو گیا جی، کیا بات اے۔ ادھروں پک گئی جے، تے گھیو جیہڑا ایڈوانس ای پایا سی، اوہی کافی اے۔ او تیرا کتے، واہ وے واہ، ایہنے کر دتا خرابہ۔ خرابہ والا کی کیتا سو؟ بسم اللہ۔ اللہ، میرے ہتھ چ شفا رکھ، میرے ہتھ چ ذائقہ رکھ۔ فیر ساری دنیا مینوں کہے روٹیاں پکا پکا کے دئی جا، تے فیر جناب میں وڈا سارا ریسٹورنٹ کھول کے بہہ جاں، تے فیر قوم پاکستانی پاس ہو جائے ساری دی ساری۔ اونج میں ویسن بہتا لا رہیا جی، میں حلال کر چھڈن لگا سارا ای ویسن۔ ہاں جی، ہن ہور کی کریے بھلا؟ صحیح تہانوں۔ آیا گھیو والا ڈبہ میرے ہتھ فیر، بھاویں ایہدا فیر علاج ہو جے میرے ہتھوں۔ انج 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 کر کے نا، ایہہ نواں طریقہ اے۔ گھیو تے پرونٹھے دا ای بندا نا، کوئی جو مرضی آکھے ہاں۔ پرونٹھا ناں کیہدا اے؟ گھیو دا۔ گھیو نہ ہویا تے پرونٹھا کاہدا اے؟ ایہہ سائیڈاں تے وی ہن تھوڑا تھوڑا لانے آں تاکہ ایہدی جلن مک جائے، ایہدی روٹی والی حیثیت مک جائے، ٹک جائے، شک جائے۔ ٹھیک اے جی۔ اوہ چک دین پرونٹھے نوں۔ پرونٹھیا، آ جا میرے حوالے۔ ایہو جی برابر دا ہویا جی، اگے ای ڈنگا۔ ایہہ ہویا ہن برابر دا۔ تے برابر دا پرونٹھا ہویا تے پک جانا تے سمال سمال ہو جانا، سمال سمال ہو جانا تے کمال کمال ہو جانا۔ میں کھا کے ویکھاں اپنا پرونٹھا والا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اپنا پکایا تے اپنا کھایا، کسے دا محتاج نہ کھوایا۔ لون، مرچاں، مصالحہ سارا پورا پورا، کیونکہ گھر والی نے پایا سی۔ میرا تے ایویں ای باہروں آیا، میں پراں ہٹ جا، اج پرونٹھے میں پکاواں گا، ویسن پرونٹھا اج میں پکاواں گا۔ صحیح سوادی آ۔ لو جی، لو جی، بادشاہ سلامت۔ تہانوں سائیڈ وکھائی ایہدی پکی ہوئی۔ لے بھئی سجنا، ویکھ لے۔ وادھو تے ویل ڈن تے سوہنی تے ستھری ویسن والی پرونٹھی پکائی اے، ٹھیک اے جی۔ تے ایہنوں رکھنے آں ایتھے۔ تے میں اج پکانیاں نیں دو ای، کیوں بھلا؟ تے اج میں دو روٹیاں دی جاچ سکھی آ، باقی گھر والے جانے تے اوہدا کم جانے۔ کنے گھیو پایا، کتے ایہہ نہ کہیو کہ بندہ مارا گھیو پاندا اے۔ ٹھیک اے، نواں ای ڈبہ ای ہولے لیاندا سی۔ ایہہ وی پیا، ایہہ وی پیا، ایہہ وی پیا، ایہہ وی پیا، ایہہ وی پیا تے ایہہ وی پیا۔ تے ہن بیگم جانے تے اوہدا کم جانے، تے روٹی بہہ کے اوتھے کھانے آں۔ جیہڑا پراٹھا پکا سی تے میں چیک کیتا سی، اوہ وی ایہہ میں اپنا ای کھانا پراٹھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا حی یا قیوم۔ اپنا وی میں کھادا پرونٹھا۔ گھر والی دا پکا کھاواں، ایہہ توڑ کے۔ گھر والی دا پرونٹھا وی صحیح اے تے میرا وی صحیح اے، باقی اک گل اے، گھر والی نے پرونٹھے چ گھیو گھٹ پایا، میں بہتا پا لیا، میرے پرونٹھے دا بہتا سواد۔ میں پرونٹھے نوں زیادہ گرم کر کے زیادہ رڑھوڑیا، گھر والے نے پکایا پرونٹھے نوں روٹی نما، ویسن والی روٹی تے میں پکا دتا ویسن والا پرونٹھا۔ ٹھیک اے جی، دعاواں چ یاد رکھیو۔ پانی میرے کول اے، پانی پینا پہلاں سنت رسول اے، پر میں تہانوں ٹیسٹ کرن لگیاں پہلاں ای بڑکیاں مار مور چھڑی نوں اوتھے بہہ کے وی۔ ہاں جی ہاں، کھانا ہن صحیح ترتیب نال ہن میں شروع کرن لگا پانی پی کے، ٹھیک اے۔ بسم اللہ الرحمن۔ شو شو دی آواز وچ آ رہی ہونی اے، ہن گھر دی بہہ گئی اپنے چلھے تے اوتھے ای، ٹھیک اے جی۔ تے جمعہ وی پڑھنا جی، جمعہ پڑھنا جی۔ تے جمعے چ خصوصی دعا کریو میرے حق دا، تے میں تہانوں ہنے دعاواں دے جانا۔ جاؤ، تہانوں رب دنیا جہان دیاں نعمتاں دے، سکھ سکون دے، تے کسے دا حق نہ کھایو۔ اللہ تہانوں خوش رکھے۔ آہا، مزہ آ گیا۔ باقی روٹی رج کے کھانی آ ہن۔ اج تہاڈے نال میں اپنے ہتھاں دے بنائے ہوئے تے آپے پکائے تے آپے کھائے۔ اپنے حصے دے دو پرونٹھے بنا لئے نیں، میں آپے کھاواں گا، باقی گھر دے نال آپے گھر دی بنا کے دے گی۔ کھاواں گے تے پیواں گے تے موجاں کراں گے۔ دعاواں چ یاد رکھیو، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو۔ اگلے ولاگ دا انتظار کریو تے امتیاز علی سنگی نوں بھلنا نہیں۔ لمے پین لگیاں، بہن لگیاں، کھلون لگیاں، ہسن لگیاں، سون لگیاں، ٹھیک اے۔ دکھاں چ وی یاد رکھیو، بیماریاں چ وی یاد رکھیو، خوشیاں چ وی یاد رکھیو۔ ٹھیک اے جی، اگلے ولاگ چ فیر انشاءاللہ ملاقات ہوئے گی، اونی دیر تک دو اجازت۔ اللہ نگہبان، خوش رہنا۔ کھانا جی کل سہی۔